کہ مردہ قبر سے جدو انٹر کری دے نا تے آ قبر بنی ہے نا قبر ادھر مردے دا سر ہوئے گا ادھر ہوندیاں لتاں تے لتاں والے پاسے منجی رکھی دی ہے سائڈ تے نہیں رکھی دی میں ابو داؤد دی حدیث ہے بلوغ المرام وچ بھی ہے انی چھوٹی جی کتاب وچ بھی ہے کہ سنت ہے کہ سائڈ تے چار پائی نہیں رکھی دی جدھر مردے دیاں لتاں نے اوتھے رکھی دی نبی پاک دی سنت ہے اتھوں مردہ چوک کے واڑو تو سیدھا وڑ جاندہ ہے صحابہ نے کہ جتھے فوتگی ہو جاندی سی نا انہاں دے گھروں اسی کھانا پینا انجی سمجھتے سا جی میں نوحہ کرنا ہے ہاں باہروں کو مہمان آئے نے وہ تے کھانا کھان گے آپ پنڈاں والے گوڈے لا کے بیندے نے شہراں والے اوتھے ہی کھاندے نے سارے یہ سارے ہی پرانے ہوندے نے وہ آندے نے بھی اسی ایک کھانا انج سمجھتے سا جی میں پیٹ لیا رو لیا ایک کوئی گل لے نوحہ گری ہے فرمایا کہ قبر نو چونا گچ مت کرو چونا دی لپینو لپائی مت کرو نبی پاک نے فرمایا کہ قبر گٹ ایک گٹ اچھی ہونی چاہی دیئے نبی پاک نے تختیاں لان تو منع کیتا ہے بھائی کیوں لگائیاں نے پیو دادا ہی انج کر دے نے پکی کیوں بنائیے پیو دادا بھی بنان دے سی اسی بھی بنان دے سے قالو وجدنا لہا عابدین اسی باپ دادا نو کر دیا بنایا بھائی دلیل چاہی دیئے میں دلیل دے رہے ہیں صحیح مسلم دے اندروں اگر کوئی بھی بندہ عمل کر دے دی دلیل چاہی دی ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ
عالمين إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون. تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک العلم واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ رب ارض و سما دی ذات تو ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے، غوث بھی ہے، امیر نواز، غریب نواز، رنج بخش، گنج بخش، اولاد بخش، ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سجدیاں پھبدیاں تے او دی ہی ذات دے لائق انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریا والی بطہا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات انتہائی محترم بھائیو، دوستو، بزرگو، اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ اللہ مالک العلام کو لو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت، پیار، الفت، انس دے نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ رب ارض و سما دی وحدانیت اور میرے رب دی توحید، میرے رب دا عرفان اور اللہ مالک العلام دی پہچان، ایدی دعوت اور لوگاں تک توحید پہنچانا کسی بھی دور دے اندر اتنا آسان نہیں رہا کہ رب کائنات دی توحید دی دعوت لوگاں تک پہنچاؤ، اور یہ بڑا کو آسان کام ہوئے۔ باب آدم تو لے کر کے سرکار مدینہ تک دعوت توحید انتہائی مشکل دعوت ہے، اور دین دی دعوت دے اندروں نماز دی دعوت دینا آسان ہے، اور کسے بندے نو روزے دی دعوت دے دیو، حج دی تبلیغ کرو، بہت آسان ہے۔ سب تو مشکل دعوت دعوت توحید ہے کہ لوگوں نے اللہ دا عرفان کروایا جائے، اللہ دی پہچان کرائی جائے۔ ایک توحید ہے الوہیت، ایک توحید ہے ربوبیت، ایک توحید ہے توحید اسم و صفات، اور ہر دور دا مشرک انہیں توحید ربوبیت نال کدی بھی اختلاف نہیں رکھیا۔ سارے ہی مشرک جان دینے کہ
کہ بھئی زمین دا مالک اللہ ہے، آسمان دا مالک اللہ ہے، رزق دا مالک اللہ ہے، فی السماء رزقکم، بارش نازل کرنے والا اللہ ہے، فضاواں دا مالک اللہ ہے، ہواواں دا مالک اللہ ہے، کائنات دا نظام چلانے والا اللہ ہے، یہ تمام معاملات دا کنٹرول اللہ کول ہے۔ یہ ہر دور دے مشرک نے اتفاق کیتا ہے، اتحاد کیتا ہے، ادھے نال کسے نو بھی اختلاف نہیں۔ وجہ اختلاف کیا ہے کہ سارے کائنات دا نظام کیا، یعنی سارے معاملے آسان کرنے والا کلہ ہی اللہ ہے، پوری کائنات دا روزی رساں کلہ ہی اللہ ہے، پورے سسٹم دا مالک کلہ ہی اللہ ہے۔ معاملہ اس کے اندر ہے توحید الوہیت دے اندر۔ تو خیر جڑی بات میں کرنا چاہنا کہ حضرت ابراہیم علیہ السلام فرد واحد، بڑے بڑے لوگ جنہوں نے اپنے آپ ہی خدا منے ہیں، فرعون جیسے انا ربکم الاعلی دے مالک، نمرود جیسے انا احیی و امید، آندھے سے اسی بھی زندہ کرنے اسی بھی مارنے ہیں، اپنے آپ رب کہنے والے۔ اور اس دور دے اندر جدو پوری دنیا شرک دے اتے متفق ہے، سارے لوگ شرک دے پجاری نے، اور ایہو جے وقت دے اندر دعوت توحید لے کے کھڑا ہونا بہت مشکل کام ہے، آسان ہن بھی نہیں ہے، آسان ہن بھی نہیں۔ بہت سارے لوگ اللہ دا تعارف کران گے، جس طرح مرض کیتا ہے بھئی اس تعارف دے اندر تے کسے دا اختلاف ہی نہیں، ہر کوئی سبحان اللہ کہے گا۔ زمین دا مالک اللہ ہے، سبحان اللہ، آسمان دا مالک اللہ ہے، سبحان اللہ، ہواؤں کا مالک اللہ ہے، سبحان اللہ، زمین کا نظام سسٹم چلانے والا اللہ ہے، سبحان اللہ، یہ چاند کا مالک اللہ ہے، ستاروں کا مالک اللہ ہے، سورج کا مالک اللہ ہے، یہ ٹھنڈی ہوائیں چلانے والا، گرم ہوائیں چلانے والا، یہ تھے ہر بندے سبحان اللہ کہے گا۔ لیکن دعوت توحید چاہے ابراہیم علیہ السلام بیان کر دینے، چاہے آخر الزمان سرکار مدینہ بیان کر دینے، ہر بندہ کھڑا ہو جاندہ ہے کہ بھائی یہ کیسی دعوت کھڑی ہو گئی۔ ذرا غور کرنا، رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان کر رہا ہے، اور رب کائنات نے آج سورت انبیاء اللہ نے ابراہیم علیہ السلام دا تذکرہ کیتا ہے، اور دنیا دے اندر ابراہیم علیہ السلام و معاہد اعظم انسان ہے، اور جنہیں اللہ دی توحید دی خاطر اب بڑیاں قربانیاں دیتیاں نے۔ ابراہیم علیہ السلام دی ذات ہوئے جنہیں اللہ رب العزت دی توحید دی خاطر اپنے باپ دی بھی قربانی دیتی ہے، اللہ دی توحید دی خاطر اپنی والدہ دی بھی قربانی دیتی ہے، انہوں نے بھی چھڑ دیتا ہے، اللہ دی توحید دی خاطر اپنے وطن نو بھی قربان کیتا ہے، اللہ دی توحید دی خاطر اپنے مال نو بھی قربان کیتا ہے، اللہ دی توحید دی خاطر ہجرت بھی کیتی ہے، اللہ دی توحید دی خاطر اللہ دی رضا دی خاطر اپنے بیٹے نو بھی ذبح کرن لئی تیار کھلوتا ہے۔ اتنا بڑا معاہد آدم اور رب کائنات نے ابراہیم علیہ السلام دا تذکرہ کیتا ہے، اللہ دا وَلَقَدْ آتَيْنَا ابراہیم رُشْدَهُ مِنْ قَبْلُ وَقُنَّا بِهِ عَالِمِينَ۔ یہ رشد کدوں ملتا ہے؟ رشد ایک ایسی چیز ہے جڑی بلوغت تو بعد بندے نو نصیب ہوندی، سمجھ، شعور، صراط مستقیم دی راہ بندہ مکمل سمجھ بوجھتے دسترس رکھن والا ہے۔ اللہ نے کہ ابراہیم علیہ السلام نے یہ ساریاں چیزاں جبلی طور تے اسی ان دے اندر وادیت کیتیاں نے۔ اللہ نے کس رب کائنات نے تاں تے آکھا من قبل وقلنا به عالمین،
اور رب کائنات نے پھر اتنی سمجھ والا، اتنے شعور والا، اتنی فہم و فراست والا، اتنی سمجھ بوجھ جڑی اسی ابراہیم علیہ السلام نو عطا کیتی ہے۔ اللہ دا کہ سب کچھ رشد کیوں دیتا ہے، صراط مستقیم دی تمیز کیوں دیتی ہے، اللہ دا اتنی بڑی انو اسی شعور نال کیوں نوازیا ہے، سمجھداری نال کیوں نوازیا ہے کہ اللہ دا سی اور جنوں بھی نبوت دے درجے تے فیض کریے، یہ ساریاں چیزاں جبلی طور تے دے اندر رکھ دیتی ہے جا دیا۔ اور پھر اور کرنا اور رب کائنات ہم نے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان کر رہا ہے، اذ قال لأبیہ وقومہ، ابراہیم علیہ السلام نے اپنی قوم نو دعوت دیتی ہے، ابراہیم علیہ السلام نے اپنے ابو نو دعوت دیتی ہے، اذ قال لأبیہ۔ بعض مفسرین نے اذ قال لأبیہ تو استدلال کیتا ہے، کہنے کہ یہ تو پتہ لگتا ہے کہ ابراہیم علیہ السلام دی ماں کو مومنہ عورت وہ دا ذکر نہیں کیتا نا، اذ قال لأبیہ تو بعض مفسرین نے یہ استدلال کیتا ہے۔ اور پھر انہوں اپنی قوم نو دعوت دی تھی۔ ساڑھے ہاں کتنے مندے باشعور نے، کتنے لڑکے باشعور نے، اور پڑھے لکھے ڈبل ایم اے کیتا ہے۔ ابا جی بے نماز نے کدی دعوت نہیں دیتی، ماں جی بے نماز نے کدی دعوت نہیں دیتی، ابا نماز نہ پڑھے کدی نہیں آکھیا ابا جی نماز پڑھیا کرو، اللہ نو کی حساب دیو گے۔ ادب و آداب دی دنیا ہے، ادھر اور کرنا۔ اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان کر رہا ہے، اذ قال لأبیہ وقومہ، حضرت ابراہیم علیہ السلام نے اپنے ابو نو بھی آکھے آئے، اپنی قوم نو بھی آکھے آئے، ما ہذہ التماثیل اللتی، آجڑے بت رکھی بیٹھے ہو، آجڑیاں مورتیاں رکھی بیٹھے ہو، انتم لہا عاکفون، انہاں دے اتے مجاور بن کے کیوں بیٹھے ہو، انہاں دے اتے ترنا مار کے کیوں بیٹھے ہو، انہاں دی پوجا تے پاٹ کیوں پہ کر دے ہو، انہاں دی عزت تے تکریم کیوں پہ کر دے ہو، انہاں دی ایڈی راکھی کیوں پہ کر دے ہو، انتم لہا عاکفون۔ حضرت ابراہیم علیہ السلام نو انہاں دے ابو دا بھی جواب ہے سی، قوم دا بھی جواب ہے سی، قالوا وجدنا آباءنا لہا عابدین، انہوں نے اپنے ابو نے بھی جواب دیتا ہے تے قوم نے بھی سہارا تقلید دا لیا ہے۔ حضرت سی باپ دادا دی تقلید سے کر رہے ہیں، یعنی یہ مسئلہ بڑا پرانا ہے کوئی۔ قالوا وجدنا آباءنا لہا عابدین، آندھنے ساڑھے پیو دادا یہ کم کر دے۔ اور پورے پاکستان دے اندر کتنے ایسے مسائل نے جڑے تقلید دی نظر، کتنے ایسے معاملات نے ساڑھی دے کول دلیل نہیں ہے، کیوں کرنے آ باپ دادا کر دے آ رہے نے، کیوں کر دے ہو، ابو امی تو اس طرح دیکھ رہے ہیں۔ اگر فار ایگزامپل میں بات کرنا، اگر قبرستان ہی چلے جاؤ، سب دیاں قبرہ کیوں اونچیاں نے، باپ دادے تو انج بن دیاں نے، بھئی تُسی سنت مطابق کیوں نہیں بنائی، باپ دادے تو انج بن دیاں ویکھیاں نے، اسی بھی انج بنانے ہیں۔ میں آکھے صحیح مسلم سے بھائی لکھے ہے، نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یجسس القبر ویبن علی وفی روایت او یکتب علی، سرکار مدینہ نے فرمایا کہ قبر نو چونہ گچ مت کرو، چونہ دی لپائی مت کرو۔ نبی پاک نے فرمایا کہ قبر ایک گیٹ اونچی ہونی چاہیے دیئے، نبی پاک نے تختیاں لان تو منع کیتے، بھائی کیوں لگائیاں نے، پیو دادا ہی انج کر دے نے، پکی کیوں بنائیے، پیو دادا بھی بنان دے سی، اسی بھی بنان دے سے، قالوا وجدنا لہا عابدین، اسی باپ دادا نو کر دیا بنایا۔ بھائی دلیل چاہی دیئے، میں دلیل دے رہے ہیں صحیح مسلم دے اندروں، اگر کوئی بھی بندہ عمل کر دے دی دلیل چاہی دی، یہ تو کوئی دلیل نہ ہوئی۔ قالوا وجدنا آباءنا لہا عابدین، اچھا قربانی دے دین آ گئے، قربانی قریب ہے نا، دو تینہ بندے میں نے فون کیتا، اے جی جڑا
आ बकरा या आ गां जिहड़ी ना गां है ना बच्चा है दरम्यान च ना पता लगता बकरी है ना बकरा है, ये दरम्यान च इनकी कुर्बानी हो जाती है। इन्हें कह लो को उन्होंने इस्तिलाह के अंदर आते हैं खुनसा मुश्किल, खुनसा मुश्किल या खुनसी कह लेंगे या खुनसा मुश्किल या मुखन्नस कह लो भी जिमें पता नहीं लगे बुढ़ी है कि बंदा है, वह भी पता नहीं लगता। तो मैं भाजी मसला की है, अखे कुर्बानी तो लगती, मैं बिल्कुल लगती है। क्यों? मैं कि नबी पाक ने जोड़े ऐप दसे ने उन्होंने कोई ऐप ये अंदर नहीं है। अजी कुछ लोग आते हैं इनकी जायज़ ही नहीं, तो मैं भाजी फिर वो दलील चाहिए कि क्यों नहीं जायज़। जी असी तो मुढ़ तो इवें ही सुनते आने भी इनकी कुर्बानी नहीं होंगी। बई सुनने नाल कोई मामला थोड़ा हल होंदा है उस मसले की। अच्छा असी निक्के होंदे सुनते थे, कभी तुसां सुनिया कि नहीं कि पिंडां थावां च लोग ये जानवर नूं जिक्र वो नहीं सी करदे भी जड़ा ना बकरा है ना बकरी है। अखे जानवर भी बजुर्ग ही होंदा है, तो बजुर्गों की कुर्बानी नहीं करी दी। वो आंदे भी जड़ा रलिया मिलिया बजुर्ग लोग ने, ये जानवर भी बजुर्ग होंदे ने, इन्हां दी कुर्बानी नहीं करी दी। भाई कोई दलील होवे ना तो फिर तो चलो जायज़ हो गया। जदों इमामे कायनात को कोई दलील सराहत के नाल साबित नहीं है तो फिर यो ही गल होगी कालू वजदना अलैहि आबाना, कालू वजदना आबाना लहा आबिदीन। फिर तो यही गल होगी जी प्यो दादी ही इंज, असी तो जी सालों तो सुन रहे हैं, सालों तो सुनना दलील नहीं है, कोई बाप दादा दलील नहीं है, कोई बड़ा दलील नहीं है। यो ही तो बात इब्राहीम अलैहिस्सलाम ने पेश की थी, भाई क्यों करते हो? उन्होंने कोल कोई जवाब नहीं है, साढ़े कोल भी जवाब नहीं है। मैं दो मिसाल दीतियां, एक कबर की मिसाल देती, एक इस जानवर की मिसाल। दलील क्या है? दलील कोई नहीं, बाजी इवें ही सुनने भी। सुनने नाल भी कभी मसले हल होए ने, सुनने नाल मसले क्या हल होंदे ने? जदों शरीयत ने सख्ती नहीं की तुसीं क्यों आंदे हो कि नहीं? अच्छा एक बंदे का मैं फतवा पढ़ रहा सा, उन्हें आख्या जी इहदे च एक इल्लत है। इल्लत की है? ये जड़ा खुनसा मुश्किल जानवर होंदा गोश्त इहदा गलदा ही नहीं। आंदे ने जे गल जाए ना इल्लत खत्म हो जाए तो फिर जायज़ है। कमाल दलील है भी, ये भी कोई दलील है? इहदा मतलब गोश्त गालना ही औखा, उहदे च कोई सोडा पा लो पत्ती पा लो गलेगा ही ना। ये कोई दलील है कि जी इस वास्ते जायज़ नहीं कि गोश्त नहीं गलदा, ये इल्लत है। अगर ये इल्लत खत्म हो जाए तो फिर जायज़ है। भी कोई फतवा भी दो तो वेख सोच के दो ना, दलील नाल बात हो। इमाम कायनात मुहम्मदुर रसूलुल्लाह, इमाम कायनात तबीबे किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वज़ात नाल दीन पेश कीता है। और इब्राहीम अलैहिस्सलाम ने जदों दीन रखे है, अल्लाह दी तौहीद रखी है। इज़ क़ाल लि अबीही व क़ौमिही मा हाज़िहि तमासीलुल्लती अंतुम लहा आकिफून। इब्राहीम अलैहिस्सलाम आदि क्यों पूजा पे करते हो, क्यों पाठ पे करते हो, इन्हां क्यों मुजाविर हो के बैठे हो, अलग थलग धरना मार के बैठे हो। आंदने कानू वजदना आबाना। इब्राहीम अलैहिस्सलाम आंदने जे ते दलील दी दुनिया च गल करें फिर साडे कोल दलील ते कोई नहीं। असी अपने प्यो दादे नूं एवें करदियां वेखे आए, असी ते लकीर दे फकीर हुन्ने आ। कानू वजदना आबाना लहा आबिदीन। प्यो दादा भी इन्हां दी पूजा पाठ करते सी, प्यो दादा भी इन्हां दे सामने सजदा करते सी, प्यो दादा भी इन्हां दे सामने नजरो लिहाज रखते सी। साडे बाप दादा भी इन्हां दे पुजारी सन, असी ते वेखो वेखी पुजारी बने आ, दलील कोई नहीं। आंदने लहा आबिदीन। बाप दादा नूं इंज करदा वेखिया है, असी भी इंज ही रिपीट करदे आ रहे। इन्हीं नबियां दे दौर के अंदर प्यो दादे का ही दीन चलता सी। साढ़े मुआशरे च ज्यादा बाप दादे का दीन चलता है, जिन्हों दलील पिछो जी मुढ़ों सुढ़ों ही इवें लगा आंदा भाई, मुढ़ों सुढ़ों भी कोई दलील है। मैं तो फॉर एग्जाम्पल दो हदीसां पेश कीतियां। हुण साडे वेखो कब्रस्ताना च यही हाल है ना, चाहे मेरा अब्बा है, चाहे किसी का प्यो है, किसी का दादा, एक कौम नूं तुसीं पिट मरो जे मन जे ते गल करो। ओ भाई सरकार की कबर एक गिठ जे,
حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ایک گیٹھ جے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی قبر ایک گیٹھ جے، لپٹ مرو تسی اے نہ ہو جی بنان کے قبر جس مرضی جنازے تے جاؤ، اگر تسی قبرستان کھڑو کہ ایک گیٹھ بنان دی کوشش کرو، انہوں نے خوشکا یا مولوی کتوں آیا ہے اہی ہون تک کہ جی بنا دے نواں ہی مسئلہ دس ہے، نواں ہی مسئلہ ہے بھائی، مسئلہ کوئی نواں نہیں ہے، مطلب ہے کہ میری ریسرچ گھٹ ہو سکتی تحقیق۔ میں ایک بہت بڑا جنازہ پڑھایا کسی دور سے، سیاسی دنیا بڑی سی ہوتی، اور جدو دفن کرن لگے نا قبر چ تے میں صرف اینا ہی آکھیا میں پا جی سنت اے وے کہ مردہ قبر چ جدو انٹر کری دے نا تے آ قبر بنی ہے نا قبر، ادھر مردے دا سر ہوئے گا، ادھر ہوندیاں لتاں تے لتاں والے پاسے منجی رکھی دی ہے، سائڈ تے نہیں رکھی دی۔ میں ابو داؤد دی حدیث ہے، بلوغ المرام وچ بھی ہے، انی چھوٹی جی کتاب وچ بھی ہے کہ سنت ہے کہ سائڈ تے چار پائی نہیں رکھی دی، جدھر مردے دیاں لتاں نے اوتھے رکھی دی، نبی پاک دی سنت ہے، اوتھوں مردہ چوک کے واڑو تو سیدھا وڑ جاندا ہے۔ وہ پنڈ تھا سی نا اکنگن پور تو اگے، انہاں آکھیا مولوی جی اسی تو پہلی باری سنے آ مسئلہ، حالانکہ مسئلہ تے 1400 سال پرانا سی، ایک کام غلط ہو رہا سی، میں کیا انج کر لو یار سنت ہے وہ مولوی پتہ کیا انہیں ہمیں آپ دے کولوں کردا ہے، اسی کہتے کنی دیر تو ساری دنیا دفن ادھروں کر دی ہے نا، نواں ہی مسئلہ چھڑ دیتا ہے۔ تسی دسو کہ ہٹ درمی نہیں ہے، کیا باپ دادے دی تقلید نہیں ہے، کسے مولوی دی تقلید نہیں ہے کہ ایک بندہ سنت دے مطابق ابو داؤد دا حوالہ دے رہا ہے حدیث دی کتاب تک کہ سنت ہے، او جی ساری دنیا سائڈ تو دفن کر دی آ رہی ہے، ساڑھے بڑے بھی سائڈ تو دفن کر دے آ رہے ہیں، اسی تو ہندوستان چے بھی سائڈ تو دفن کرنے، ساڑھے تو مڈوں سڈوں بابیاں تو ایویں دفن ہوندا ہے۔ یہ کیڑا نواں مسئلہ ہو گیا کہ چار پئی ایتھے لیا کے رکھو؟ انہوں آدھے نے قالوا وجدنا آبانا لہا عابدین، یہ باپ دادا دی پوجا، باپ دادا دا دین ہے۔ تو کوئی بندہ دلیل دے ان دی دلیل دے سامنے بندہ کہے لیا یہ تو نواں ہی مسئلہ ہو گیا، بھی مسئلہ تو کوئی نواں نہیں۔ کیا تسی دفن کر دے ہو؟ کنیاں چار پائیاں نے جڑیاں مردے دی لت آ کے کھڑیاں کر دے ہو؟ دسو بڑے بڑے تسی خطبات سن دے ہو، بڑے بڑے واز سن دے ہو، بڑیاں بڑیاں تقریراں سن دے ہو، اس مسئلے تے کدی عمل ہویا ہے؟ کتنے جنازے تو جاندے ہو کسے سنت دے مطابق مردے دے قدمہ کو لیا کے چار پائی رکھی ہوئے سرانا کہ اتھو انج انٹر کران گے کہ نبی پاک دی سنت ہے، اوتھے تے جڑا سنت دسے گا اندے گال پہ جان گے سارے، انہیں نواں ہی کٹا کھول دیتا ہے۔ اور بھائی دین نو سمجھو، ایو تے کام ابراہیم نو انہاں دی قوم نے جواب دیتا ہے، دلیل کوئی نہیں، یا جڑا بندہ کہہ رہے ہیں دے مقابلے چ دلیل لے کے آؤ، وہ دے مقابلے چ دلیل پیش کرو کہ مولوی جی سائڈ پر نہ بھی ہے گی ہے ایتھوں بھی لیندا ہے، کرو نا پیش پھر تو اتر جائے۔ انہوں آدھے نے تقلید کرنا، تقلید شخصی کہہ لو، باپ دادے دی کہہ لو، کسے مولوی دی کہہ لو، کسے حضرت دی کہہ لو، پھر دین دا تے اللہ حافظ ہو گیا۔ اور میں سرکار دی حدیث پیش کر رہے ہیں، سرکار مدینہ دا حوالہ پیش کر رہے ہیں، محبوب کائنات دی بات کر رہے ہیں، امام الانبیاء دی بات کر رہے ہیں کہ میرے محبوب دی سنت ہے، اگر کوئی سنت جرا کردہ ہے، سنت تبصرہ کردہ ہے، دنیا دا بیوقوف اور احمق ترین انسان ہے۔ اور پھر آدھے نے جی ایسی تا پیو دادے دی نہیں کر دے، اور کی دی کر دے ہو؟ اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان کر رہا ہے، اللہ فرمانے نے آدھنے قالوا وجدنا آباءنا لہا عابدین۔ بھائی کوئی بھی مسئلہ ہوئے، لڑائی جھگڑا تو کسی سے کرنا ویسے ہی غلط ہے، تقرار جھگڑا ویسے ہی منع ہے۔ اور ابراہیم علیہ السلام نے کی جواب دیتا ہے؟ بڑا سونا جواب دیتا ہے، ادھر اور کرنا
رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے آئے ابراہیم علیہ السلام نے جدو قوم نے اے دعویٰ پیش کیتا ہے اسی تے اپنے پیو دادے تو انج کر دے ہونے ہاں، مڈو سنڈو انج پہ کرنے ہاں، ساڑھے تے مشکل کشاں بھی اے نے، ساڑھے تے حاجت روا بھی اے نے، ساڑھے لی نظر دے لیک بھی اے نے، ساڑھے لی نیاز دے لیک بھی اے نے، ساڑیاں تا ڈوبیاں بھی اے پہ تار دینے، سانو تے بچے بھی اے پہ دین دینے، ساڑھے تے بارش دا مالک بھی اے میں، آ فلانا بارش دین دائے، آ فلانا بیٹا پہ دین دائے، آ فلانا ہواواں پہ چلام دائے، ہمیں ساڑھا تے سارا کدیے میں وجدنا آباءنا لہا عابدین قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ حضرت ابراہیم علیہ السلام نے قال لقد قلتم، قال البتہ تحقیق، لقد کنتم ایک بھی قاعدہ ہے، لام تے قد جدو آوے نو قسم دا معنی دیں ہے، لام اور قد قسم دا معنی، یعنی ابراہیم آدھنو اللہ دی قسمیں او تسی جڑا کام کر دے ہو، کنتم انتم آباؤکم، او تسی بھی دے تواڈے پیو دادا وعدے گمراہ لوگ نے، جہالت تے کھڑے ہو، گمراہی تے کھڑے ہو، اگر تسی گمراہی تے قائم نہیں تے دلیل پیش کرو، کوئی دلیل چاہی دی، آندھے نے دلیل دلول نہ کرو، اے دلیلہ والا ساڑا دین ہی نہیں، آئی تو باپ دادے والے دلیلہ دی بات نہ کرو، اسی دلیلہ دے قائل ہی نہیں ہیں، دلیلہ نو اسی کدی منیا ہی نہیں ہیں۔ اور پھر اگلی بات، اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے آئے قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ سچی دعوت سن کے، سچی گل سن کے مڑ کو پتہ کی آندے نے ابراہیم علیہ السلام نو بھی گل یہ جڑی تو گل پہ کرنا اجئت بالحق، یہ تو حق لے کے آیا ہے کہ میں شغل مغل ہی لگا ساڑھے نال، اگر تے مذاق تے نہیں پہ کرنا ہے، آندھنے انت من اللاعبین۔ دوستو ایک بندہ دعوت توحید پیش کر رہے ہے، اللہ دی وحدانیت دا تعارف کرا رہے ہے، تے دعوت سن کے جواب دین والے کی جواب دین دینے، ایک تے جواب تقلید ہے، دوسرا جواب باپ دادا دی بات ہے، تیسرا جواب آندھنے اور سچی گال کرنا ہے کہ ہمیں شغل ہی پہ کرنا ہے۔ انت من اللاعبین، کمال کر لے، ایک بندہ حق پیش کرتا ہو تو آدھنے یاد ہے ہمیں شغل میں لئیے کوئی، اے تو کوئی تماشا ہی ہے، اور بھائی تماشا نہیں ہے، دلال دی دنیا ہے۔ چلو ایک گل میں کرا، ابن ماجہ دی حدیث ہے، ہر بندہ ہی جانتا ہے، صحابہ نے کہ جتھے فوتگی ہو جاندی سی نا، انہاں دے گھروں اسی کھانا پینا انجی سمجھتے سا جویں نوحہ کرنا ہے، ہاں باہروں کو مہمان آئے نے وہ کھانا کھان گے، آپ پنڈاں والے گوڈے لا کے بیندے نے، شہراں والے اوتھے ہی کھاندے نے سارے، یہ سارے ہی پرانے ہوندے نے، وہ آندے نے بھی اسی ایک کھانا انج سمجھتے سا جویں پیٹ لیا رو لیا ایک کوئی گل ہے، نوحہ گری ہے۔ پوچھو انہاں نو کیوں کھاندے؟ یہ ساڈے پیو دادے تو کھانا لگا آندا ہے، یہ روٹی اسی کھوائی دی سارے ہی کھا کھو لیندے بھائی کوئی دلیل چاہیے تھی، میں ابن ماجہ دی دلیل پیش کر رہا ہاں، کوئی دور دا مہمان آیا کھا، تو کیوں گوڈا لایا بھائی، تو کیوں کھا رہے ہیں؟ آدھے صدیاں تو کھانا پکدا سی کھائی دئیے، مڈو سڈو ہی کھائی دے۔ میں کہ اس گل تک پکے رہا جے، اے بوٹی شورا چھڑیا جے نا، ورنہ شہادت ہو جائے گی، شاید بچو گے کہ نہیں بچو گے۔ کوئی نبی پاک دی بات دا اثر بھی ہے، اور نبی پاک دی کوئی سنت دی اہمیت بھی ہے، اور نبی پاک دی بات دا کوئی کرنٹ بھی ہے توڑے تک، یا پھر ساری عمر اس طرح ہی گزار دے ہوگے، ایسے ہی گزر جائے گی۔ امام کائنات محمد الرسول اللہ، بلکہ کئی جگہ تے اس طرح دا بھی رواج لے ساڑھا بابا مریا اسی انہوں نے کٹا کھوایا تو آپ دی بری آلو پکائی بیٹھے انہوں نے شرم نہیں آئی، یہ جی بھی روٹی دے دی، اس روٹی تے بھی اعتراض ہے، مردے دی روٹی تے بھی انہوں نے اسی انہوں نے کٹا کھوایا اسی وچھا کیتا ہے، انہوں نے بیکھو آلو شورا کھوایا، کیوں بھائی؟ اعتراض بھی ہے،
امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی سچا دین کے میں سمجھایا ہے۔ میرے نبی نے کوئی بھی مسئلہ چھپایا نہیں، سچ دسیا دلیل نال دسیا ہے۔ اوتھے کوئی پیو دادے والا دین نہیں چلدا، اوتھے تے دلیلاں نال گلاں چلدیاں نے۔ اسی طرح ابراہیم نو آندے نے قالو اجئتنا بالحق ام انت من اللاعبین۔ آدھنے ابراہیم علیہ السلام نو آدھنے ابراہیم واقعی تو سچا دین لے کے آئے ہیں، حق تے سچ دی دعوت لے کے آئے ہیں، یا سانو مذاق پیا کرنا ہے، یا ساڑے نال ٹھٹھا پیا کرنا ہے، یا ساڑے نال شغل پیا کرنا ہے، یا ساڑے نال دل لگی پیا کرنا۔ انت من اللاعبین۔ یعنی دعوت حق سن کے کچھ دماغ اس طرح دے بھی ہوندے نے، اور کچھ کھوپڑیاں رب نے یہ جیاں بھی بنائیاں ہوندیاں نے جنہاں دے دماغ چ پتہ نہیں کی چلنا شروع ہو جاندہ۔ وہ دین نو شغل میں اللہ ہی سمجھتے ہیں، اور یا دین نو وہ سمجھتے کہ کچھ تشدد دی بات ہے یا کچھ جبر دی بات ہے۔ تے باجی جے ایڈا سونا ایڈا سوکھا دین ہوندا نا، وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، اور بنی اسرائیلیہ نے نبی قتل کیتے نے۔ نبیوں نے کی کیا ہوئے گا؟ کیوں نبی قتل ہو گئے نے؟ جے دعوت کو ایڈی پولی ہوندی تو نبی قتل نہیں سی ہو سکتے، کیونکہ انہوں نے دعوت دا انداز بھی میٹھا ہے، توحید دسن دا طریقہ بھی میرے نالوں اچھا ہوئے گا، گفتگو دا انداز نبی دا کیا ایک ساڑھے جیسے جڑے پیران دی خاک انہوں دا خیال، لیکن اس کے باوجود قرآن آندہ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ، جنہ حق بیان کیتا ہے انہوں نے قتل کیتا ہے بغیر حق تو ان حق۔ یہ دستور زمانہ ہے، زمانے دا دستور ہے۔ تو خیر ایتے وچ آیت آگئی کہ قالوا وجدنا آبانا لہا عابدین، تو میں ان دی تھوڑی جی وضاحت کرنا مناسب سمجھیا۔ سیرت ابراہیم کیا ہے، باقی انشاءاللہ اگلے جمعے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔